بیاہ جنگل ایک واقعہ ہویا، اس واقعے ایک قاتل ہے ایک مقتول ہے۔ واقع کربلا دو کریکٹر نے، ایک ظالم ہے ایک مظلوم ہے۔ عزاداری سید الشہداء کر دی کیا ہے؟ عزاداری سید الشہداء ہر دور دے ہر مسلمان دا ضمیر جھنجوڑ کے پوچھ دیئے، دس نہ قاتل نالے یا مقتول نالے۔ بہت شکریہ۔ عزاداری حسین خود احتسابی ہے۔ سید الشہداء دی مجلس انسان دے اندر چھپے مسلمان نو ظاہر کر دی۔ مجلس حسین دے بعد پتہ لگ دے اس علاقے چ قاتل نال کتنے نے، مقتول نال کتنے۔ میرے بادشاہ حسین دی شہادت سنی شیعہ دا ڈیفرنس ختم کر دیتا، کنسپٹ ہی ختم ہے۔ سنی شیعہ وہابی دیوبندی بریلوی ہے۔ اگر میں جناب دی مزاج جناب دی زبان جناب دے معاشر سامنے رکھ کے جملہ پڑھا تو یہ بنتا ہے کہ قتل حسین ڈیوائیڈر لائن ہے مسلمانہ دے درمیان۔ امت مصطفیٰ نو شہادت حسین دو گروپ پہ تقسیم کیتا ہے۔ قتل حسین نے مسلمان دے دو فرقے بنا دیتے ہیں۔ آبادی دنیا کی تقسیم نہیں مشکل، کچھ لوگ یزیدی ہیں کچھ لوگ حسینی ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تو اس ٹائم بولنا یہ توڑی ہمت ہے۔ قتل حسین مسلمانوں دے فرقے ختم کر دیتے۔ اشفاق احمد ایک زاویہ پروگرام پی ٹی وی تے کر دیان، میچور پرسنیلٹی، سفید ریش، اس لئے پی ٹی ون پی ٹی وی ٹو ہوندہ ہی ایک زاویہ پروگرام اگر کسی دے ذہنی چوے۔ انہوں کو کسی بندے پوچھا اشفاق صاحب سنی ہو یا شیعہ ہو؟ فرمان لگے تو لیٹ ہو گیا۔ یہ سوال آج کل دا نہیں، یہ تو بہت پرانا پہلے کرنا ہی۔ اس وقت جی میں مذہب پوچھے سنی ہو یا شیعہ ہو؟ انہوں کے سوال بندہ ہی 61 ہجری کربلا 10 محرم تو پہلے پہلے۔ آج کل سنی شیعہ نہیں پوچھی دا، آج کل پوچھی دا اشفاق صاحب یزیدی ہو یا حسینی ہو؟ تین اپنا احتساب کرنا پے گا۔ دو قسم دے مسلمان نے، یا کلمہ پڑھ کے یزیدی مسلمان بننے یا کلمہ پڑھ کے حسینی مسلمان بننے۔ ماتم ایشو نہیں، تراوی ایشو نہیں، ہاتھ بنن کھولن ایشو نہیں، 10 منٹ پہلے 10 منٹ بعد روزہ چھوڑنا ایشو نہیں۔ ایشو کہ تیرے اندر شعور ہے تو پھر ایک پالٹی رکھ لے، یا کھلم کھلا یزیدی ہو یا کھلم کھلا حسینی ہو۔ ضروری ہے جڑا حسینی ہو ماتمی ہوئے، حسینی ہون واسطے انسان ہونا ضروری ہے۔ ماتم ایشو ہے نہ کرو۔ 9 میل دے رہی ہے، چیخہ جل رہی ہے، نمرود جلائی ہے جناب ابراہیم نو جلان واسطے۔ چرند پرند حیوان انسان نس کے گھونسلے چھوڑ کے جا رہے ہیں۔ ایک کلہ پرندہ ہد ہد اس وجہ پاسے آ رہے ہیں۔ رستے پرندیاں پوچھے کتھے جا رہے ہیں؟ اگ بجھان۔ پتہ ہی کتنے ریے چھے؟ اس اکھے 9 میل لنچ۔ کس نال بجھائیں گا؟ اس اکھے پانی نال۔ پانی کتھے ہی؟ اکھے چونجے چھے۔ آگ 9 میل لنچ، پانی چونجے چھے، بجھے گی؟ اس اکھے بجھے نہ بجھے۔ میرا ٹھیکت نہیں میں ساری آگ بجھاواں، میں تے اتنا کرنا ہے جتنا میرا جس ہے، جتنی میری اوقات بسات کیپیسٹی ہے۔ اس اکھے تین میں یقین ہے 9 میلان دی چیخا قطرے نال نہیں بجھے گی۔ اس اکھے نہ بجھے، میں جا کے سٹاں گا، اس دے بعد جل جاں گا، میں کم کر جاں گا، میں اپنی پالٹی بچا جاں گا، میں جل جاں گا۔ کریم اللہ ویکھ لے گا، اے جڑا قطرہ پانی دا لیا کے چیخا تے سٹ دے، پالٹی نمرود دی نہیں ابراہیم دی ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بندے یا لیا بندے پوچھتے ہیں شیعہ نے کی لفظ ہے؟ ادھی رات ہے، جہان ستے ہیں، دھیاں بہنہ لے کے اتھے بیٹھے نے، کی فائدہ توڑا رون پٹن دا امام حسین علیہ السلام؟ کچھ فائدہ نہ ہوئے، ایک فائدہ ہی کافی ہے۔ اللہ دی کائنات اسیں عزاداری کر کے، ماتمداری کر کے، جلوس کٹ کے، کرامن کا تبین و گواہ بڑھانے، اس کریم اللہ نے پتہ لگ دے۔ اے جڑے ادھی راتی گھران دے آرام چھوڑ کے، اے سی دے کمرے چبار نکل کے، مٹیاں تے گرمی چ بیٹھ کے ہائے حسین کر رہے ہیں، اے پالٹی یزید دی نہیں، پالٹی حسین دی ہے۔
ہاتھ سلامت بھائی، ہاتھ سلامت بھائی، ہاتھ سلامت بھائی. ایک دفعہ سارے بولو ہاتھ بلند حیدری. آؤ اپنی پارٹی واضح کرو. موت دی ہچکی تو پہلے اپنا پارٹی دسی اللہ ہے تو کدے نال ہے. آج تین فتوے یاد آ رہے ہیں، کافر نے، شیعہ کافر نے، کیوں دھیاں بہنا لے کے مٹیاں تے بیٹھے ہیں. تو پارٹی دے دھرنے عورتاں لے گئے ہیں، تو مسلمان ہیں. اسی حسین دے فرش ذات بہنا لے کے گئے ہیں، اسی کافر ہاں. تو گڑی تے 14 اگست جھنڈا لہرا لے تو مسلمان ہے. اسی چھت تے غازی دا علم لہ رہا ہے، اسی کافر ہاں. کیسا دو غلط پانے مسلمان، تیری مینٹیلیٹی کیسی ہے؟ کسی بندے ویکھیا ہوئے کل 1:30 بجے اس ٹائم رات ایک بندے فیس بک تے ویڈیو اپلوڈ کیتی ہے. بھیرا انٹرچینج، بھیرا سروس ایریا، رش پارکنگ دی جگہ نہیں مل رہی. جیڑی گزشتہ رات 1:30 بجے کیوں رش ہو رہا ہے؟ انہوں کی چھٹیاں ہو گئی نے، مسلمان فیملیاں لے کے مری جا رہے ہیں. تو مسلمان ہے، تو اپنے بچیاں نو انجوائمنٹ واسطے لے کے جا رہے ہیں، کاغان جا رہے ہیں، ناران جا رہے ہیں. تو پکا مسلمان ہے. اسی سیدزادیاں دھیاں بہنا لے کے مٹیاں تے بے کے ہائے حسین کری، اسی کافر ہاں. سوالیہ نشان رہے گا تیرے اسلام تے. آمینہ دلال پوچھے گا میدان معاشر تیرے کو ضرور. تو نبی نو سجدے بھی خواہ کے بلیک میل کریں گا. تیرے کو عبادتاں شیطان تو زیادہ عبادتاں نے. آمینہ دلال نمازہ منہ تے مار کے پوچھے گا سجدے نماز ورتن اللہ دیئے، میرے نال کی ورتے ہے؟ گزٹر چھٹیاں تو دھیاں بہنا لے کے اتھے سرد علاقے چلا گیا ہے. میرے گھر 10 محرم 72 جنازہ دھوپاں تے پہ آئی. اگر ایسا اسلام ہے تو تین تیرا اسلام مبارک، سنسڑا کفر مبارک. اسی اس مسلمان نال وہ اچھے کافر ہاں جنہوں نبی دے گھر اجڑن دا در ضرور ہے. کی سمجھنا جنہیں مٹیاں تے بیٹھے نے انہاں دے گھر ایسی نہیں؟ اے جنہوں نصیب بٹھائے عام نے. دنیا دی دولت میری تلی تیرا خاک شاہ سیدزادی جوانوں تے مٹی تے بٹھا ٹھوکر مار دے میں دنیا دی دولت. اسی تاں انہوں لے کے بیٹھے ہیں اج دی رات کربلا لیں شہیدان دی آخری رات. آئی دی رات علی دی دی ہک خیمے جا کے پیا دیئے میرے 9 بھرا رل کے ہک خیمے چھو. آئی دی رات دے مہمانوں میں توڑا رج رج کے منہ بیکھاں. اگر ایئی کفر ہے تو سانے کفر اچھا ہے. کم از کم اسی رسول اللہ دے سامنے سرخرو ہو جائیں گے. ایک منت کرنا چاہنا مولوی دے دھوکے چنا میں اگر رسول اللہ دا کلمہ پڑھی کل قدی قبرستان نہ جائیں. مولوی تے نال فراڈ کر رہے دھوکہ کر رہے قبرستانہ تے نوار دیتے ہیں نیازہ ملڈن ختم آکھن پتہ نہ لگے مارنا لکھاؤنے مری نہ لکھاؤنے. 365 دن نے سال دے کوئی اور دن رکھ لے. نبی تیرے کو پوچھے گا تیرے دی قبر بنی ہے تے پھر ٹھیک کردہ رہے ہیں میرا تے بگورو کفن دھوپان تے پہ آئی. کی جواب ہوئے گا مسلمان تیرے کو؟ پھر میری دعائے بھائی اسد بھائی مشہد مالک کس تو زیادہ استعطا فرمائے. انہوں نے بزرگان دی زندگی ہوئے حسین دی اممہ سلسلہ عزداری انہوں دی نسل جاری ہو ساری رکھے بد نظریں دی نظر نہ لگے. اس ٹائم واللہ اپنے دی پھوڑی تے کوئی نہیں بیٹھتا. کوئی طاقت ہے تین جس گھروں اٹھا کے مٹیاں تے بٹھا دیتے ہیں. ذوالجناح دی برآمدگی ہوئے گی بندیاں نو اعتراض ہوئے گا نارنگ تو گھوڑا اندے آنے تو گھوڑا ویکھ رہے ہیں نسبت نہیں ویکھ رہے ہیں. خطیب آل محمد کبر حضرت زیدی صاحب دا نایاب جملہ اردو سپیکنگ فرما رہے ہیں کربلا کے میدان میں 9 لاکھ مسلمان حیوان بن چکا تھا حسین کا ایک حیوان انسان بن چکا تھا. شبیر اس طاقت دا نہ ہے جس اپنے حیوان دی عزت انسانت تو کروا دیتی.
تو اس گھر نال وفا کر کے تے ویکھ کریم تے لجپال کتنے. یہ گھوڑا سپین چو آیا ہی، غرناطہ نام ہے اس ٹائم. مولا متقیان نمائندہ مصطفیٰ بن کے اتھے گئے، اس بغیر جنگ تے جزیہ قبول کیتا، کلمہ پڑھ لیا. اس کہ یا علی تو بہادریں، لا فتح دا مصداقیں، حیدر کراریں، ہر جنگ دا فاتح، تیرے مزاج دے مطابق میرے کو لے گفٹ میں دینا چاہنا. علی ادن کے اسے کہ جی میں دنیا دے ناپید گھوڑیاں دی نسل میرے کو لے، میں شوقین ہوں، میرے استبلی چی گھوڑی ہے، صرف اس دنیا تے ایک کوئی نسل میرے کو لے. وہ توفچ دیاں قبول کرو گے؟ علی ادن نام کیے؟ آدھے جی مجلی. علی ادن میں قبول کرنا. اس آکھے جی ایک شرط ہے، آج تک اس کسے حسوار نو نیڑے نہیں لگن دیتا، کسے زین نہیں رکھی اس تے، سواری تے دور دی گالے، 7 بندے 7 سائیس اس نو کھول کے پانی واسطے بن دینے. اتھری سختے شرطے اس تے زین بھی رکھو، سواری بھی کرو. مسکرا کے فرمے دن غالب علا کل غالب میں ہاں. کتھے؟ اس آکھے جی وہ بجی لیاؤ کھول کے. اس آکھے جی 7 بندے. فرما نہیں، آج ایک جائے گا. آج کنویں ہلا جائے تو میری ماں میرا نام حیدر کرار کیوں رکھے؟ ایک کوئی بندہ گیا ہے، کھول کے لے. حیران ہو رہے نے سپین والے، زین رکھو، زین رکھی گئی. آج وہ جانور کن نہیں ہلا رہا. علی اس دے کنڈ تے بیٹھ کے پہلا چکر لایا، دوجے چکر تے علی اس نے واگا روکیاں. فرمے دن بعد شاید کوئی بچہ بھی ہے؟ اسے کہا ہاں مولا. تو نے کس دس ہے؟ فرمے دی ٹور دس دیئے. اس سے جی ہے. فرمائے اے تو مرضی نال تحفہ دیتا ہے، وہ بچہ میں منگن دیں گا. اس سے لے جو. فرمے دن دا نام کیے؟ آدھے جی مرتجز. ٹھڈا صاحب ہر کے دن سچی پوچھیں آئے ہی اس واسطے ہم میں صدقے ہوا. اس سے یا علی لے جا، لیکن وہ تیرے کم دا نہیں، بھیکار ہے. علی ادن کیوں؟ آدھے جی جمدہ مریض ہے، لاغر نحیف کمزور ہے. علی ادن دی بیماری کی ہے؟ آدھے جی نشانی کوئی نہیں. میں اطباء حکیم بلائے نے، جانوران دے سپیشلسٹ، وہ دی کوئی مرض نہیں لبدی. علی ادن نشانیاں کی نے؟ آدھے جی جدن دا جمعہ رج کے چارہ نسکھا دا، اج تک اس رج کے پانی نہیں پیتا. تریجے چوتھے دن 2 گھنٹ پانی دے بھرتا ہے. علی فرمے دن ہے کتھے؟ آدھے جی آئی تک اسی اس نے رسا نہیں پایا، چھوڑ دیتا ہے، فصلہ میں نہیں رہندا. کیڑے ایریے چ رہندا ہے؟ آدھے جی عجیب اس دا مزاج ہے جانور سبزیاں تو دور، صحرا ریت دے ٹبیاں چ رہندا ہے. صدقے بھائی صدقے. مولا فرمے دن میں لے چل کتھے رہندے؟ اس آکھے جی او ریت دے ٹبیاں تے. علی ادن میں ویکھے بچپنے بالکل اس دا بجدا، کدی اس ٹبے تے کدی اس ٹبے تے، کدی اتھی گوڈی لاندا ہے کدی اٹھے. علی اس دا ٹبیاں تے گوڈیاں لانا ویکھے. علی دی اکھاں چاس اتارا نے. اس علی نو ویکھے، علی اس نو ویکھے. جی میں مسافر نو منزل مل جائے، مریض نو طبیب مل جائے. اللہ اکبر. علی نو ویکھ کے دوڑ کے آیا بچہ، قدمہ تے آ کے منہ رکھے. علی الہی ہاتھی دی کنڈ تے پھیرے ہے. میرا خیال ہے اس جملے تے ہر بندے دی ہائے نکل جائے گی. دی کنڈ تے ہاتھ پھیر کے فرمے دن کربلا دور ہے، پانی آج ہی چھوڑ دیتا ہے. میں صدقے ہوں آج تے تیری منزل بہت دور ہے. مجلی اور مرتجز اس نو نال لے کے علی مدینے غالباً 6 ہجری دا واقعہ. سید بنو ہاشم مرد میدان جنگجوان، انہاں دا اپنا استبل ہی محلے بنی ہاشم وچ. اے ماں پتر اس استبل چ رہے نے. کچھ دنوں دے بعد اے دن بدن بچہ ٹھیک ہو رہا ہے، صحت مند ہو رہا ہے. ادھر حسین دا بچپن ہے. نانا میں گھوڑ سواری کرنا چاہنا. علی فرمے دن بیٹا آؤ اپنا استبل ہے، جیڑا گھوڑا انتخاب کرو. نانا اور بابے دے نال بچپنا شبیر دا استبلی چاہے نے. شبیر دی نگاہ انتخاب اسے مرتجز بچے تے رکی. نانا میں استے بانگا. فرمے دن بیٹا نہیں، انتخاب بدلو. اجے بچہ ہے سوار دا ہیلک نہیں، آج تک کسی زین نہیں رکھی، آج تک کوئی بیٹھا نہیں. بیٹا کوئی ہور ٹھڈا صاحب ہر کے دن نہیں. نانا حسین اتھے ہی باندھا ہے جتے کوئی نہ بیٹھا ہوئے. نبی علی نو ویکھے، رمز دی بات ہے. علی نبی نو ویکھے، فرمے دے رکھو یا علی زین رکھو.
زین رکھی گئی جڑے گھوڑ سوار ہو جان دیو گھوڑے دے سجے نبی کھلو گے کھبے علی جڑے پاسو حسین ویسے چاہ کے سوار کرائیے مورخ لکھ دے عجیب مزاج ہے شبیر دا گھوڑے دے سامنے آ کے حسین رک گئے نے سجے کھبے ویکھے نے تے ٹھڈا صاحب بھر کے دے نہیں نانا میں نو چڑھائے جڑا میرا توڑ دا سنگتی ہوئے گل سن کے نبی بھی پیچھے ہٹے ہے علی بھی پیچھے ہٹے ہے تسی قریب ہو میں بھی وین کر لگا ایک منزل دے دو مسافر کلے رہ گئے شبیر اور مرتجز بچپنے حسین دا بھی اس دا بھی سجا ہاتھے دے متھے تے رکھیا نے اس گھوڑے دے متھے تے سفید نشان آئی شبیر سجا ہاتھ متھے تے رکھیا دے نے تو میرا توڑ دا سنگتی ہے اج تے نانا بابا میں چڑھا لے سن کل کون چڑھے سی تو چڑھا مورخ لکھ دے تھے پہلی واری جانور گوڑی لائی ہے اگلے پیر زمین تے ٹیکے نے گردن انج موڑ کے ویکھے محسوس کیتا ہے جے شہنشاہ نہیں بیٹھ سکدے اتھے پہلی واری پاسا لایا شبیر دی کنڈ تے بیٹھے نے سنبھل کے اٹھے ہیں پہلا چکر لایا ہے نبی بھی رو رہے ہیں علی بھی رو رہے ہیں پورے مدینے چ اگ دی طرح خبر پھیل گئی کوئی سیدان دے استبل چ جانوارے حسین نال اتنا پیار کردا ہے بے کے اتے چڑھائندا ہے پردے چ بیٹھی کوئی میری ماں جملہ سمجھے گی اے خبر ماں زہرا تک پہنچی ماما نو جانور بھی پیارے لگ دے جڑے پتران دے وفادار ہو تیرے میرے رسول اللہ دی بیٹی فرماؤ جانور لے آؤ میرے دروازے تے نوکر لے کے واقعہ تو پکڑ کے آ گیا مادن عصمت اس جانور نو اپنے ہتھاں نال اپنے ویڑے لے آئی ویڑے کھلوا کے نبی دی بیٹی فرمیندے نے او دروازے جتھوں نبی بغیر اجازت کدی اندر نہیں آئے گھوڑا میں تیرے رسول دی دھیاں تو میرے پتر دا وفادار ہے میں تین اپنے ویڑے تاں لے آندہ ہے میں سنے تو میرے حسین نو گوڑیاں لا کے چڑھانا ہے چڑھا میرے سامنے کیویں میرے حسین نال وفا کرنا ہے دوجی وار یہ تھے گوڑی لائیے سے ماں پہ وے دیئے شبیر دی کڑتے بیٹھے اٹھ کے پہلا چکر مکمل نہیں کیتا تیرے میرے نبی دی بیٹی حجرے چ گئی ہے میں نہ لمین دی قسمیں لا پورا لیا جدن باہر آئیے میری سین دی چادر تطہیر دے دامن چ جو دے دانے آن اگے کر کے دیئے کھا گھوڑے اکھاں بند کر کے کھا بیٹھے تے فرمایا او چادری جنہوں نبیاں ہاتھ نہیں لایا میں دے تن دانے کھوائے نہیں ادھی اجرت منگا دیں گا حیوان حیوانی زبانی ہن ہنا کیا دے بنت مصطفیٰ کے دے سکدا فرمایا او منگا گی جڑا تیرے وسے چوئے جی حکم فرمائے اس چادر جو کھان دی اجرت اتنی ہے جتھے میرا کلہ رہ گیا او میرے نو کلیاں نہ چھوڑی میں اوکھا چکیاں پی پی پالے میں صدقے ہو پاؤں میں صدقے ہو پاؤں شاید ای وجہ آئی جس لے نہر الکماں تے بھج دے گھوڑے تو لت ہے 17ویں قدم تے جا کے محسوس ہوئے اس میری کنڈ خالی ہے حیوان بھی ہے بھوکھا بھی ہے تسا بھی ہے زخمی بھی ہے نسیا نہیں 17ویں قدم تو واپس مڑے ہیں آدھے میں تلاش کراں تے میری زین دا سوار نظر نہیں آیا آدھے میں سجے کھبے ویکھاں تے فوجاں دا راشائی مارو مارو دیاں صداواں تلواراں تے تلواراں نیزیاں تے نیزے آدھے میں آ کے ویکھے جبریل دے پراں تے سمن آلا منہ دے بھار خاک کربلا تے ستا پہ اس گھوڑے نے سمہ نال منہ نال فوجاں ہٹائیاں نے جدن فوجاں نسیاں نے اتھے پھر گوڑی لائیے اپنا منہ حسین دے کل نہ لا کے اپنی حیوانی زبانی چاہتا ہے غلطی میرے تو لت ہے یا اپنی مرضی نال سیدہ دے نہیں گھوڑا تیری غلطی کوئی نہیں میری مرضی تھے لہن دی آئی آج بھی اتھے مقام امام زمانہ ہے نہر الکماں دے کنارے تے مسجد صاحب الزمان ہے جنہیں زوار و کربلا دے ہر ظاہر 2 رکعت امام زمانہ دی نماز پڑھ دے میں بھی پڑھی آئی میں پوچھے آئی اتھے کیوں امام دا مقام ہے میں میرے قافلے سالار دسے آئی کہ ایو جگہ ہے جتھے شبیر بھج دے گھوڑے تو لہ پہ آئے اتھے امام زمانہ کے رت رون دے آن کونیاں دے بھار ریت اتے انج ٹور دے آن جی میں 2 سال دا بچہ ہوں دا اس دور دے شیعہ پوچھیا اتھے کیوں رون دے ہو فرمائے اتھے لتا ہے حیران ہو کہ اس دور دے شیعہ پوچھیا اتھوں حسین دی قبر تقریباً کلومیٹر ہے اگر ایتھے توڑا دادا لت ہے تو اتھے کی میں گئے دا محرم ہے شب عاشور ہے تیری ہائے نکلنی چاہی دیئے ہیں مولا ایتھوں اتھے کی میں گئے
12واں رات رو کے اسے واسطے تے میں رونا اتھو لے کے اتھو تائیں شمر دادے نو والا چو پکڑ کے لے ایک ایک قدم تے رو رو کے دائی عباس چھڑاؤ میرا چھڑانا لا آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی میرا چھڑانا لا کوئی نہیں میں صدقے ہو پاؤں لتھا بیٹھے چون پاسے لاشا نے درمیانے چنج بیٹھے جی میں اجڑے چمنی چمالی باندھن ایک باری شبی لاشا لویکھے پھر آسمان آلے پاسے ویکھے دن میرا سمیعن بصیر اللہ میرا غفور الرحیم اللہ کوئی کسر آن دیئے تے دس نت نت زینب جائی بہن لے کے نہیں ہم آزِ قدرت ہی نہیں حسین میرا سب کچھ بچ گیا اس سے لے شبیر اسے ذوالجلال پاسے ویکھے یہ میں گلنا تاں پیا کرنا ہونے توڑے سامنے بادشاہ دی سواری آئی گی یہ گلنا توڑے ذہنی چوسن توڑی عقیدت ود جائے گی فرمیندن گھوڑا ساتھ میرا ادن دیتے جدن میرا رہ کوئی نہیں گیا میں صدیقۃ الکبریٰ دا پتراں جا میں تیرے نال وعدہ کرنا قیامت تک شہادت میری پڑی سی شبی تیری بن سی علی اکبر دی شہادت تابوت آئے گا سرکار عباس دی شہادت علم آئے گا علی اصغر دی شہادت جھولا آئے گا اے میرا وعدہ ہے تیرے نال میری شہادت تیری شبی آئے گی جی اجے بھی راضی نے تے میں صدیقہ دا پتر وعدہ کر رہے ہیں اولاد میری ہو سی عزت تیری ہو سی جہاں گھوڑا جی اجے بھی راضی نہیں میری خاندان نسل دیاں سیدزادیاں جنہیں زندگی بھر مٹی دا رنگ نہیں ویکھیا دا محرم ہوئے گی سروں پیروں لا کے تیرے گل بھائی پا کے سیدزادیاں پوچھن کتھے لہا آیا ہیں میں اجڑی دا بابا ہو سگے تے ہکواری یو ذوالجنا بھیجنا مستورائیں پردے چ بیٹھیاں میریاں بیٹیاں بہنا ماما اگر کوئی 4 سال دی سیدزادی ہوئے تو دیاں واگاں اس نو دینیاں نے ہن آکھنے او گل پوچھ جیڑی دیگر ویلے سکینہ پوچھ دی آئی رو رو کیا دی دس نہ گھوڑا میرے بابے نو کسے پانی پہ وایا ہے فرمیندن جا ہن تو ٹر جا پانی پی آدھے میں کی میں پیواں اصغر منگدہ مر گیا کوئی اور میرے ذمہ ڈیوٹی آنکھوں تے میں تو ماں زہرا دی قبر تے جنت البقیع لے جا سیدہ دے نہیں میں تیری اماں دا مقروض ہاں نہ لے جاں تے آکھی میں وفاداری نہیں 9 لکھ چو بچا فرمائے تو لے ویسے اماں پوچھنا ہے آپ آئے ہیں زینب کتے چھوڑا ہے اچھا نانے دی قبر تے لے جاں فرمائے نہیں نانا رتو کا نبی نال لے کتے آئے ہوئے اے نجف بابے کول پہنچا ماں فرمائے دے نہیں بابے کول بھی نہیں تے مولا کوئی ہور ڈیوٹی جتنے کڑی الجوان ماتمی بیٹھو ٹھڈا صاحب بھر کیا دینے میں نے گھین ونج لاش علی اکبر تے جندی ہون مسلح دی پہ مرحبا مرحبا جنو سال 18 برکے آوے جا میری بہن پلین دی رہی ہے فرمے دن جی لے جا سکنے تے میں نے اکبر کول سما کوئی ہور ڈیوٹی فرمے تو میرے قتل دا گواہ بن سے اتنا مظلومی فرزند زہرا جلے میدان معاشری چی دی ماں قتل دا مقدمہ دائر کرے گی شبیر دے قتل دے 2 گواہ اسن ایک یو ذوالجنا ایک 4 سالان دی سکینہ ایک پاسے سکینہ کھلو کے گواہی دے بارے لا میرے سامنے میرا بابا مارے آنے ایک پاسے ذوالجنا آکھے گا میں ویدہ رہے ہاں 13 ضربہ نال شمر سینے تے بین کے مار دا رہے فرمے دینے قتل دے بعد میرا کچھ خون اپنی پیشانی تے لا لیں کس نو بھی کھانا ہے فرمے میرا بہروں آئے گا آج بھی یہ ذوالجنا آج بھی یہ گھوڑا مکے دیاں پہاڑیاں چ غار چ موجود ہے غار عتیق اس دا منہ پتھر نال بندے 1400 سال ہو گئے نے بیٹھا نہیں یہ گھوڑا کھلوتا ہے کدی سجا پیر جاندے ہیں 1400 سال ہو گئے نے کدی کھبا تے رو رو کے پیدا میرا اللہ اذن ظہور دے نہ میں 12ویں نو دساں کی میں مارے ہمیں یہ میں تیرا میرا قائم بیت اللہ دی چھتے ظہور کر سی واللہ ہمیں انہیں جملہ پڑے ہیں پتھر اگوں ہٹ جائے گا ہنکا مار دا گھوڑا بار نکل سی انہیں ڈھلی ہوئی زین تے ٹوٹی ہوئی واگاں انہیں بدن اچتیر خون پہ ٹپک دو سی بیت اللہ دی دیوار نال کن لا کے اکسی لہیا میں تینو جا وکھاں جتھے پیو مریندہ رہے تے دھی منتہ کر دی رہی ہے تے رو رو کیا دی ظالمانہ مار میرے بابے نو چھڑانا لا کوئی نہیں میں صدقے ہو پاؤں
میں صدقے ہو لتھا بیٹھے میں حکمین شروع کراں ایک آنسو آ گیا ایک آنسو دی خاطر چونپا سے لاشا نے عرش خدا دا حل رہا یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اے نفس مطمئنہ حسین واپس پلٹا، میں راضی ہاں تو بھی راضی ہو جا۔ عرشاں تو آواز آیا ہے ارجعی، شبیر کلمہ ترجیح پڑھے ہیں قالوا انا للہ و انا الیہ راجعون، کلمہ ترجیح ہر کسے سنے ہیں، شبیر دا جویں خیمے 4 سالاں دی دھی سنے ہیں، تڑپی ہے سکینہ جتھے پوپی آلیہ کھلوتی اماں انا للہ میرے بابے پڑھے ہیں، فرمایا ہاں ہن بابے نہیں بچنا، سیدزادی ادیب نہیں، چاچا غازی ٹر گیا بچانا لے ٹر گئے، نکے نکے ہاتھ بن کیا دی ہیں اماں میں بابے نو بچاواں، میری جھولی چ بیٹیاں کھیڑیاں نے میں دھیاں لاں، میں اس جملے نو قریب تو سمجھنا، دھی کتنا پیار کر دیئے پیو لال، میں بچاواں بابے نو، فرمائے تو کیویں بچائیں گی، پتر نہیں بچا سکے، ٹھڈا صاحب بھر کیا دی اماں تاریخ گواہے پتر نہ بچا سکن دھیاں بچا لیندیاں نے، پیو مریندیاں تے دھی اپڑ جائے، کہ دلیل ہے تیرے کول، فرمایا اماں مکے دیاں گلیاں ابو جہل ابو لہب کافر مار رہے ہیں نانے محمد نو، میری جیڑی دادی زہرا ہے نا، کسے مکے دی عورت دسیا فاطمہ تیرے بابے نو بڑا پہ مار دیں، دادی زہرا برکا پا کے مکے دیاں گلیاں چ بھج پئی آئی، جس سے لیب سامنے آئیے جیڑے بڑے کافران ایک دوجہ دا ہاتھ پکڑ کے دن چھڑ دیو ہون نہیں مارنا ہون دھی آ گئی ہے، جے دادی بچا سکتی تے میں بھی تیس دور دی بطولاں رننگے مسافرہ شام رو کے دی نہ جا او مکے دے کافران اے شام دے مسلمان، مسلمان کسے دی دھی دا حیا نہیں کر دے، فوراں دلیل بدلی معصومہ، اچھا اماں 40 ہجری 19 رمضان مسجد کوفہ توڑے بابے نو کتنے بندے مارنا لیا، فرمائے ایک، ابن ملجم ملون اس کتنی ضربہ ماریاں، فرمائے ایک، تسی تریوے دھیاں مسلح چھوڑ کے دروازے تک کتنی باری دوڑ کے گئی ہوں، آلیہ دیئے 3 باری، اماں کیوں جان دیاں ہوں، فرمائے پیو مرین دے ہوں دھیاں کو لبان نہیں ہوندہ، اللہ اکبر لا پورا لیا پھوپھی دا دامن پکڑ کیا دیئے تیرے پیو نو ہیک مارنا لائی میرے بابے دا چھڑانا لا کوئی نہیں، اماں میں بھی دھیاں اماں میرے واسے چ نہیں، اماں میرے کول نہیں بان ہوندہ، ایک باری میں نے بابے تو ٹوڑو، دلیل اتنی وزنی آئی آلیہ رد نہیں کر سکی، فرمے دے اماں فضا جی کران دھی میری نو چاہو اس نو بابا ملاؤ، فضا معصومہ نو چاہے خیام چو میدانہ نکلیے، اے سامنے کربلا دا میدان، 36 ملکان دے لالچی درندے کرائے دے قاتل انسانی لباسی چھ حیوان خون خار بغیرت مفتی کاری نمازی حاجی، تو ان پتہ ہے شمر بغیرت 16 مرتبہ دا حاجی، جی کاری قرآن ہے تیرے نبی دے بیٹے دا قاتل ہے، حاجیاں مارے ہیں نبی دے پتر نو، مارو مارو دیاں صداواں نے فضا معصومہ نو چاہیا ہویا، بس وین کر لگا، اچانک رک گئی فضا، ایتھو سکینہ تڑپی، دادی کیوں نہیں ٹر دے، فرمائے میں تے حبشنا میں تے نوکرانیاں، تسی سید زادی ہو بادشاہ زادی، اگر کنیز دی منو تے واپس ٹر چلیے، کیوں دادی، فرمایا میری خیر ہے، اگر کسے بدماش تو ان تماچا چا ماریا تو اسی تے قرآن ناطق دی سورہ کوثر ہونا، سیدزادی کوئی نجس ہاتھ لگ گیا اسی مر جاں گیا، تڑپیے رو کیا دی دادی اونج گئیاں، ایک باری میں تھلے لا، میں مارنیاں بابے نو ساد، جے کدی لکھاں دے شوری چو من بابا کھنا جی سکینہ، میں اپنی پیو دا لہجہ پہچان لے سا، اللہ اکبر، رات عد تو ڈھل چکی ہے، کربلا الاتش دیاں صدامہ بلند نے، شہیدان دی آخری رات ہے، آؤ ایک باری کربلا چلیے، ذہن لے چلو کربلا تے میں ایک وین کران، شیعہ سنیاں کل دا دن
9 ਲੱਖ ਦੀ ਫੌਜ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਦੀਏ ਬਾਬਾ ਬੋਲ ਧੀ ਮਿਲਣ ਆਈ कोशिश करना जिंदगी दा नहीं पता अगले साल उस रोना है जिस होना है अज दा रोन तेरा ते मेरे जितना रो सकने कबर दियां तन्हाइयां दा समान है पहली सद मारी है बाबा नहीं बोलिया दूजी हकल मार क्या दिए बाबा बोल सीने ते सम्मण आली जंगला च रुल गई मातमियों 2 वैन होए ने बाबा नहीं बोलिया करीब तो एक शामी घोड़ा सवार पिया गुजरदा है अरब दा कानून आई गैर महरम मर्द नाल कोई गल करनी होवे मस्तूर पर्देदार सर ते हाथ रख दिया है इदों शामी घोड़ा सवार गुजरे उदों हुसैन दी धी दोवें हाथ सर ते रख के इंज खलोती है पता लग गया बच्ची कोई गल करना चाहती है घोड़े दी आवाज़ रोक के मनन ते या सबिया बच्ची तू कौन है अदिया ना फातिमा तो बिनतल हुसैन उससे दीदियां जन छुड़ावे नाला कोई नहीं आदम मस मौके फिर ना दस ना के ठंडा सा भर के दिए नाम फातिमा बाबा प्यार तो सकीना सद देना रात आद तो ढल गई है मैंने इस रात की कसम सकीना दा नाम है हरामी छाल मार के लह पे जे बर्दाश्त करे बेगैर सज्जा हाथ चाहे हुसैन दी धी झण पईए निके निके हाथ रुखसारा तेरा क्या दिए मार ले आई होण दा सा आफरीन आफरीन भाई आफरीन वल्ला मेरी इतनी उम्मीद नहीं जितना तुसा रो ले अच्छा जे तुसा जुड़ पे हो तो मेरी तवक्को तो ज्यादा रोने हो आओ मैं थोड़े मिजाज दा जुमला पढ़ा ला पुरा लिया बच्चा अमीरां दा होवे वसदियां दा होवे ओनू थोड़ा मारो ते ज्यादा रोंदा है अमीरां दे बच्चे उच्चा रोंदे ने उन्हां पता हुंदा है कोई मेरा चाचा कोई मेरा मामा कोई बिरादरी दा बंदा मेरी आवाज सुन के आवे से ओनू थोड़ा मारो ज्यादा रोंदा है ते आदन इत्थे ही खलोवी मैं चाचियां बुलावा ते ना के पुछण तू मैनू क्यों मारे कुरान मेरे साथ ते रख ले यतीम नू जितना मारो यतीम ऊंचा नहीं रोंदे ओना नू पाको ले मेरा छुड़ावे नाला कोई नहीं इयो वजह हुसैन दी धी ऊंचा नहीं रोंदी आदी है होर मार मेरा चाचा जो मारा तेरा मातम कबूल होवे बेटा अल्लाह तेरियां जिंदगियां करे तुम्हें ते किसे बहन ना भिराओ से तुम्हें ते किसे मां ना पुत्रों से बाबा खलियां करके रोवे नाला शादक मैं सदके होवा ये मेरे भाइयों की मेहनत है उन्होंने बुजुर्गों की मेहनत है मेरी जाकरी नहीं है इस टाइम एडा सोना रो पे हो मैं सदके हो पवा इत्थे 2 रवायतां में 2 पढ़न लगा पहली रवायत इस बगैर तीर मार के दसे ए तेरा बाबा धी तीर वेदी रही है तीर फरकार करदा है जिथे सजदे पे हुसैन दे पासे ते लगा है शबीर इंज तड़पे जिवें मुर्गे बिस्मिल तड़पदा है पता लगा ए मेरा बाबा दूजी रवायत इत्थे धी झिणकां पई जल्दी आई उत्थे इहो सुलझना हुसैन दा तवाफ करदा ही सैयदा दे टुर जा आदे नहीं जाना मैं तेरी अम्मा दा मकरू अचानक इसको आवाज सुनिए गोडी मिट्टी ते ला क्या दे हुण वैना सैयदा दे अगे नहीं वैना हुण क्यों आदा मैं भुलदा नहीं मैं तेरी मां दी चादर ते जो खादे ने मैंने इंज लगदा है 9 लखां च सकीना कल्ली रह गई है बदमाश तमाचे मार दे ने ओनू रान आफरीन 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 मेरा बाहरवा तेरे ते करम फरमावे मैंने इंज लगदा है तेरी धी पे रोंदी है आखे ता धी मिलावा दूजी रवायत शबीर ते धी दी मुलाकात कराने वाला इहो सुलझना है अगे अगे फौजां च घोड़ा राह बनेंदा है पीछे पीछे धी रोंदी आई है धी उस वेले आई है जदन सर तो पैर तक जख्मी आई सुबूहुन कुद्दूस दी तस्बीह जारी है कब्ज़े तलवार ते मथा है सामने धी खलो के दी बाबा मैं सकीना बाबा मैं औखी आई हाँ बाबा एक बारी वेख मैं तमाचे झल के आई हाँ सैयद इंज वेखे ते सामने धी क्यों आई है फरमाया बाबा आखिरी वेले की गल करनी है बोल मेरा पुत्र फरमाया इन्ना लिल्लाह तुसा पढ़े है
ہاں میرا بیٹا میں پڑھے ہیں بابا تسا نہیں بچنا، فرمایا نہیں میں ملک آلہ بھی جا رہا، نکے نکے ہاتھ بن کے آدھی ٹور ٹور چلے چاچا آگے نہیں رہا میں کن ویس آفری شبیرہ دن میرے نیڑے آ دھینو جھولی چاخری اے آخری ملاقات ہے سیدی صاحب پڑھ دے آن اے آخری ملاقات ہے ادھے بعد پیو میدان گیا تے نہ آیا دھی شام گئی تے نہ آیا اور میں صدقے ہوں میں شبیرہ دن میرا پتر تو میرے سینے دے بغیر کدی نہیں سکتی جی بابا تو اڈی قسمیں میں نیندر نہیں آؤں گے سیدہ دے آخری ویلے 4 سال تو منوائیاں نے ایک میں منواواں حکم کارو میرا لازے دا مہمان بابا سیدہ دے آج دے بعد میں نہیں ہونا تین بابے دا سینہ نہیں لبنا کل دے بعد میری بہنہ نو تنگ نہ کری میں ایتھ سمنے میں ایتھ نہیں سمنا میری بہنہ قید ہو ویسن الا پورا لیا پیو دی جھولی چھوٹی ہے 2 قدم پیچھے اٹکیا دی لے بابا وعدہ ہویا تسی نہیں ہونا تیری دھی سمنا ہی کوئی نہیں ہے میں وعدہ کرنی ہے یزید دی دھی تختہ تے ستی ہو سی تیری دھی کدی اس باز پکڑو نا ہاتھ پکڑو نا بچے دے میں تیرے ساتھ کیا ہوں میرا پتر تو بہنہ نو نصیب ہوئے انشاءاللہ تیرے سے ضرورت قریب ہے تو بہنہ نو خوشیاں مرحبا بھائی میں صدقے ہوں بابا آئی دے بعد میں سمنے ہی کوئی نہیں اس سے واسطے لکھنا کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب تلک زندہ رہی سونے سے گھبراتی اے پیوتے دھی دی آخری ملاقات ہے اجے پیوتے دھی گلہ پہ کر دے آن ایس پاسو بغیر شمر آئے کانڈالے پاس سے آکے کھنگور مارے آس اے شرابی شراب پی کے آیا ادھے ہاتھ خنجر آئی او دعا منگو ادھی راتی لا پورا لیا پیو مردہ ویکھے شالا دھی پیو مریندہ نہ ویکھے او کھوندہ ہی دھیاں دے سامنے کوئی بندہ پیو نہ مارے بے غیرت آکے کھنگور مارے شبیر دھینو چھوڑ کے اینج ویکھے جے تو ماتم کرے شرابی تے نگاہ پئیے جلدی جلدی دھی دا متھا چم کیا دینے میں انوی پتار مرائی بیٹھائی بن برباد وچالے او آگیا ہے جند رو بکنو نہیں ماما بال سنبھالے اے مار درے تے اف نہیں کرنی ڈور ون فضا دے نالے او پکر تہن اما فضا میری دھینو چاہ اما اس نو لے جا اما شرابی دا ہاتھ لگ گیا میں مرن تو پہلے مر ویسا میرے ٹکڑے کر دے میں پرواہ کوئی نہیں میری دھینو نہ مارے آخری جملہ ایک باری میرے حل ویکھنا ایتھے حسین سجدہ کر رہے نسبت دیتی جا سکتی اے جس پاسے سڑیاں پردے دار بیٹھے اس پاسے خیمے نے اما میری دھینو چال ہے فضا کے حسین دی جھولی چو سکینہ چاہیے اے تو ان پتہ ہے جی میں دھیاں پیوں اکلو جدا کری دیاں منتہ کر دیا بابا میں نہ ٹورو بابا میں کول کھلوتی رہا بابا میں توڑیاں ضربہ گن دی رازا میں دادے علین بلند دی رازا دادا جلدی آ پہلی ضرب چل گئی دوجی ضرب چل گئی فرمیندے نہیں فضا انو چال ہے فضا اوکھا سوکھا دھینو چاہ کے اینج ٹوری ہے مکل لگی ہے میری مجلس تجھے قدم تے گئی ہے دھی تڑپ گیا دی دادی تو لے ویسے میں ٹور ویسا اللہ دا نائی میں نے اینج نہ چاہ میں نے اینج چاہ ان کیوں جاواں فرمائے دادی تیرا موہ خیمے علوسی میں مونڈے نہ اللہ کے بابے نوے دی ویسا اللہ پورا لیا پنجوے قدم تے فضا گئی ہے شبیر آکھے اللہ اکبر وصلے اللہ دی کائنات نو زلزل آئے جدر دھیرے کے پیو دا سر سجدے چاہی شمر دا ہاتھ حسین دیا والا چاہی پہلی ضرب ماری ہے دھی تڑپ گیا دیئے دادی اللہ دا نائی میں نے چھوڑ میرا کلہ پیا مری گئے پتہ نہیں کہ میں ہاتھ چھڑوانے سبج دی آئیے دھان دی آئیے اٹھین دی آئیے پیو دے قاتل کے نکے نکے ہاتھ بن کے آدھیے ظالمان مار دھیاں دے مرحبا مرحبا
مرحبا دھیاں دے سامنے پیو نہیں مریندے سجے کھلوتی ہے کھپے کھلوتی ہے درجات بلند ہونا لا مناصر ملتان آلے دے او پردیان جڑی 9 لاکھ جو آ گئی ہے پیو دے نیڑے کیوں نہیں ویندی سجے کھپے رو کیا دن بجائی ہوئی جتھو تھائی شمر دا ہاتھ ویندائی کدی سجے کھلو کیا دیائی نمار میرا دسابا دی منتہ پہ کر دیئے ظالم خنجر پہ امار دائے 6ویں ضرب تے ظالم رک گیا آدم میں دیکھے حسین دے لب پہ حل دے آدم میں چھکیا میں پتوا پیا کردہ سی آدم میں کان نیڑے کیتے جیڑا اکبر دی موت نائی تڑپیا قاسم دے ٹکڑیا تے نائی رنا شمر آدم میں حیران ہو گیا میریاں منتہ پیا کردائی ہولے ہولے رو رو کے پیا گئی ایک اللہ ہزا میں کون آئیو قتل نہ کار میں کرنے ست اقبال میرا نانا آ گیا ہے آئیو کاربال مرحبا کرو نا ماتم کرو نا حسین دا ماتم ایک آخری وین تیار ہو سی میرے مالک دا ذوالجنا دھیا دی رہی ہے میں تڑپ دی رہی ہاں اس 7ویں ضرب مارم آستے خنجر بلند کیتے کوئی تے دھیا لے بیٹھو سی دھی دے سامنے پیو پیا مرینہ ہوئے اس ضرب ایتھے رکھیے اجے خنجر نیڑے نہیں آیا دھی دی گردن پہلے آ گئی اس کتے گردن ہاتھ روک لے پیو دی گردن تے دھی دا گل آ گیا ہون میں معاف کر سو رات بھی دامی دیئے سادات سیدادیاں میں بیٹھیاں نے میں بھی سیدہ میں نے آج دی رات دی قسمیں بے غیرت ویکھے دھی آ گئی اس خنجر سڑ چھوڑے ہے جے میری الویکھے حسین دی دھی دے دو میں ہاتھ شمر پکڑ لینے اور سادات جے معاف کرو سجا ہاتھ جائے حسین دی دھی اٹھے گئی ہے جتھے بن پاسوانی لاش ہے کول پھلو کے پھیا دیئے چاچا پیاسایاں کاڑ کٹال کریں دئی میرے پیو کو شمر کمینہ آرزر میں صدقے ہوا واپس آئیے تے شمر بے غیرت خنجر پہ مار دائی باہمیں 4 سالہ دی آئی آخر بھی آئی جڑے مکانیوں جڑے ماتمی بڑھ کے آئے حسین دی تھی بھائی پئیے شمر بے ہاتھ رکھ کے پیا دیئے ہاتھ کاٹ میرے پیو دیا ظلمات کرو او ہاتھ کاٹ میرے پہ لے میرے مولا دا ذوالجنا یہ ذوالجنا ہے جن آخری ویلے سیدہ در ہے میں لائے بیٹھا او میری مک گئی ہے تو والوان خیمہ گا تو اے پاک دستا ہر امانت حیبو رنج دے میں آن دیماغ کو اس سے ذوالجلال و شبیرہ در ہے جیوے مائے لکھا انہیں نہیں دسنا میری بیوہ بھی کو برا کو آنکھیں نالے جے ساردہ ماتم کرو تو میں دیدہ ایک وین سناوا رو رو کے پھیا دیئے آنکھ کھول بابا ہو کچھ بول بابا فوجا چٹر دی میں بڑی اوکھی آئیا فوجا چٹر دی میں بڑی اوکھی آئیا کینے آئیا دیئے بابا ویکھ میرے کانوی زخمی او میری کانوی زخمی او میں صدقے ہوائیو گھوڑا